کیتیاں جاندیاں ہیں لیکن گل سنو اور ڈیرہ غازی خان دیو باسیو مرکز توحید اندران والو اے مسجد نصف صدی تو اے مرکز آباد ہے مولانا اسحاق رحم اللہ قاری عبدالرحیم کلیم صاحب اور میں جدو دے تھیاں دواں میرا تے توڑا کوئی آج دا تلک نہیں ہے کئی سال ہو گئے نے کم از کم کوئی 23 سال 23 سال تو میرا توڑا تلک چل دا رہا تے میں ادوں دے تھیا رہے ہاں جدو میں طالب علم ساں جدو دا میں مدرسے پڑھدا ساں طالب علم ساں میں تھے جمعے توانو پڑھائے میں تھے جلسے کیتے میں تھے پروگرام کرنا میں تھے ہفتہ توڑے کول مرکز اندر رہنا تے میں عید بھی توڑے کول گزارنی تے میں عید بھی تھے پڑھانی ہے پر او دی وجہ کی یہ بچہ ہوئے طالب علم ہوئے چھوٹی عمر ہوئے تے عید دا دن ہوئے تے ماں پیانو کمی تے محسوس ہوندی ہے نا تے میں سرگو دیو ایتھے عید کیوں گزاردا ساں او دی وجہ ہے کہ جدو میں اہل حدیث ہویا ساں میرے گھر دے وچوں کوئی بھی اہل حدیث نہیں اور 3 سال برابر میں گھر نہیں جا سکیا مدرسے دے اندر وقت گزاریا یا دائیں بائیں یا توہاڈے کول میں اس واسطے اہل حدیث نہیں ہاں کہ میری ماں اہل حدیث سی میرا باپ اہل حدیث تھی تے میں اہل حدیث گھر جمعہ تے اہل حدیث ہو گیا میرے بہنا بھائی اہل حدیث ہن تے میں انہاں دے وچ جمعہ تے میں بھی اہل حدیث بن گیا میرے چاچے تے مامے اہل حدیث ہن تے میں بھی اہل حدیث بن گیا میرے نانکے تے دادکے اہل حدیث ہن تے میں بھی اہل حدیث بن گیا میرا خاندان اہل حدیث سی تے میں انہاں جمعہ تے میں خاندانی طور تے اہل حدیث نسل در نسل بن گیا نہیں لوگو اے قرآن پاک میرے سامنے میں وضو نال ممبر تے کھڑا ہاں پوچھو قاری عبدالرحیم کلیم صاحب دیگر علماء کھلو جڑے مینوں ذاتی طور تے جان دے نے میں بیان نہیں کردا میری عادت نہیں ہے لیکن یاد رکھو لوگو میں اپنی فیملی تے خاندان دے وچوں جدو اہل حدیث ہویا ساں میں سب تو پہلے تحقیق کر کے اہل حدیث ہویا ساں پھر میں دعا منگدا ساں یا اللہ مینوں مکے لے جا مینوں مدینے لے جا میں اتھے جا کے ویکھاں تیرے گھر اندر کیڑا طریقہ چل رہا وے جدوں مینوں رب مکے مدینے لے گیا میریاں ہور تسلیاں ہو گئیاں ایتھے بھی رب دا قرآن چل رہا وے نبی دی حدیث چل رہی ہے مکہ مدینے دے اندر بھی قرآن و حدیث چل رہا ہے نا اور آؤ ذرا پھر میں عرض کرنا چاہتا ہوں میرے بھائیو اے جڑا معراج نا معراج دا ذکر قرآن اندر نہیں ہے میرے نبی دی حدیث اندر موجود ہے معراج دا ذکر قرآن اندر نہیں ہے میرے نبی دی حدیث اندر موجود ہے جڑا قرآن پاک دا مقام میں پڑھے نا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی ایت ذکر سفر اسرا دا وے مسجد حرام تو مسجد اقصی تک پہلا آسمان دوجا تیجا چوتھا پنجواں چھواں ستواں جہنم جنت رب نال گلاں باتاں پھر واپس آنا او سارا ذکر قرآن اندر موجود وہ قرآن اندر موجود کوئی نہیں ہے تے مندے سارے نے اہل سنت بھی مندے نے بریلوی بھائی بھی مندے نے دیوبندی بھی مندے نے اہل تشیع بھی مندے نے اہل حدیث بھی مندے نے جدو مندے سارے نے جدو پڑھدے سارے نے جدو بیان سارے کردے نے پھر سوال کرو کہ قرآن اندر تے موجود ہی کوئی نہیں ہے پھر تسی کیویں بیان کر دیو مجبوراً کہنا پئے گا اے ساری شان تے معجزہ معراج والا نبی دی حدیث اندر موجود ہے پھر معراج منن تو پہلے حدیث نو مننا پئے گا اور یاد رکھو میں عرض کرنا چاہتا میرے بھائیو سب تو پہلا اگر اہل حدیث ہے تے میرا ابو بکر صدیق ہے سبحان اللہ اور یاد رکھو آج جناب 16ویں صدی کو بیت گئی ہے آج جناب ساڑھے مدرسے بھی موجود نے آج ساڑھیاں مسجدیں بھی موجود نے آج مرکز توحید بھی موجود ہے ڈی جی خان دے اندر بہت بڑا قدیمی ارادہ ادارہ ہے جتھوں سینکڑے دی تعداد اندر علماء فضلاء آج دین دا کم کردے نظر آ رہے خیرنا موجود ہے نا اللہ پچھلی صدی دے اندر چلا جانا 15ویں صدی دے اندر اے توڑے قریب سندھ دے اندر شاہ بدیع الدین شاہ راشدی رحمت اللہ علیہ اہل حدیث نظر آنگے اللہ اکبر ہے جنریٹر جی اچھا چلو ماشاءاللہ تو جو فرماؤ غور کرو تھوڑا جنہ نا میں توڑے سامنے ماشاءاللہ بیان چل کے جی ماشاءاللہ اللہ برکت عطا فرمائے
تو جو ہے بھائیاں دی ماشاءاللہ ہاں تو جو میرے لئے پاسے کرنا میری محنت ضائع نہ ہوئے. میں ساری رات سفر اندر گزاری ہے اور ماشاءاللہ رات اکاڑے دے اندر کو 2 پروگرام سن. میں سرگود دے اکاڑے گیا 2 جلسے کیتے 2 پروگرام کیتے سرگود دے اکاڑے دا سفر پھر 2 بیان کیتے پھر رات سفر کیتا تواڈے کول ہے پھر کھڑا ہو گیا پھر میں واپس. یہ اللہ دی رحمت ہی ہے تھوڑا پیار محبت ہے. محنت ضائع نہ ہوئے تھوڑی جنی توجہ میرے لئے پاسے کرنا. میرے محبوب سونے محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی سنو. میں حدیث پاک دی شان بیان کرا تیلے حدیث دی تاریخ تیرے سامنے رکھ کے تے میں کل نو اگے چلنا چاہتا ہاں. 15ویں صدی دی اندر شاہ بدیع الدین شاہ راشدی رحمت اللہ علیہ اہل حدیث نظر آن گے. 15ویں صدی ہجری دی اندر میرا علامہ احسان علیہ زہیر رحمت اللہ علیہ اہل حدیث نظر آئے گا. 15ویں صدی ہجری دی اندر حافظ محمد گوندلوی گجراں والا والے رحمت اللہ علیہ حدیث نظر آن گے جڑے ماضی قریب اندر ہی دنیا تو چلے گئے ہیں. 14ویں صدی ہجری دی اندر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے. 14ویں صدی ہجری دی اندر نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے. اور 13ویں صدی ہجری دی اندر امام محمد بن علی شوکانی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے. 12ویں صدی ہجری دی اندر ابو الحسن علامہ سندھی حیات سندھی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. اور 11ویں صدی ہجری دی اندر البرہانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 11ویں صدی ہجری دی اندر قاضی نصیر الدین رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 10ویں صدی دی اندر امام جلال الدین سیوطی رحم اللہ علیہ حدیث نظر آئے گا. 11ویں صدی ہجری دی اندر امام سخاوی رحمت اللہ علیہ حدیث نظر آن کے. 10ویں صدی ہجری دی اندر اور 9ویں صدی ہجری دی اندر امام ابن حجر اسقلانی مڈ دیکھی ہے. 9ویں صدی ہجری دی اندر امام اسقلانی ابن حجر رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 8ویں صدی ہجری دی اندر امام ابن قیم علیہ حدیث نظر آئے گا. 8ویں صدی ہجری دی اندر امام ابن تیمیہ علیہ حدیث تینوں نظر آئے گا. 7ویں صدی ہجری دی اندر علامہ منذری رحم اللہ علیہ حدیث نظر آئے گا. 7ویں صدی ہجری دی اندر امام قدامہ رحم اللہ علیہ حدیث تینوں نظر آئے گا. اور 6ویں صدی ہجری دی اندر اے بغداد دے ولی نے جنہوں یاری والا پیر دنیا دیے اور 6ویں صدی ہجری دی اندر شیخ عبدالقادر جیلانی علیہ حدیث نظر آئے گا. 6ویں صدی ہجری دی اندر شیخ عبدالقادر جیلانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 5ویں صدی ہجری دی اندر امام ابو بکر اہل حدیث نظر آن گے. خطیب بغدادی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. اور 4تھی صدی ہجری دی اندر امام طبرانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 4تھی صدی ہجری دی اندر امام دار قطنی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 3ری صدی ہجری دی اندر امام شافعی رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 3ری صدی ہجری دی اندر امام ابو داؤد رحم اللہ علیہ حدیث نظر آن گے. 3ری صدی ہجری دی اندر امام احمد بن حنبل رحم اللہ علیہ حدیث نظر آئے گا. 3ری صدی ہجری دی اندر امام مسلم علیہ حدیث نظر آئے گا. 3ری صدی ہجری دی اندر امام نسائی علیہ حدیث نظر آئے گا. 3ری صدی ہجری دی اندر امام ترمذی رحم اللہ علیہ حدیث نظر آئے گا. ارے 3ری صدی ہجری دی اندر امام بخاری اہل حدیث نظر آئے گا. 3ری صدی ہجری دی اندر حاضرہ ہونا. 2ری صدی ہجری دی اندر اور پچھے تنوں میں لے جاواں امام زہری رحم اللہ علیہ حدیث نظر آن گے. امام سفیان ثوری رحم اللہ علیہ حدیث نظر آن گے. امام عبداللہ بن مبارک رحم اللہ علیہ حدیث نظر آن گے. امام حماد بن زید رحم اللہ علیہ حدیث نظر آن گے. اور 1لی صدی ہجری دی اندر میرا علی علیہ حدیث نظر آئے گا. میرا حسن علیہ حدیث نظر آئے گا. میرا حسین علیہ حدیث نظر آئے گا. میرا عثمان علیہ حدیث نظر آئے گا. میرا عمر علیہ حدیث نظر آئے گا. میرا ابو بکر علیہ حدیث نظر آئے گا. میرے صحابہ علیہ حدیث نظر آن گے. ساڑھے علیہ بیت علیہ حدیث نظر آن گے. ازواج مطہرات علیہ حدیث نظر آن گیا. اور 1لی صدی ہجری دی اندر صحابہ علیہ حدیث نے اہل بیت علیہ حدیث نے اور سب تو پہلا اہل حدیث تے میرا ابو بکر صدیق انہاں دا پیر تے امام ایک کوئی نظر آئے گا جدا نام سونا محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اوہی امام تے اوہی پیر ہے نا. سن توجہ دے نال محبت نال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے سب تو پہلے اہل حدیث نے. میں دلیل دیواں
لڑائی نہیں ہے، اٹیک نہیں ہے، اعتراض نہیں ہے، ہٹ دھرمی نہیں ہے، کوئی تعصب نہیں ہے، بلکہ دلیل تیرے سامنے رکھن لگا وا۔ جدوں میرے نبی گئے نے نا معراج شریف تے، اسرات کے معراج شریف ہویا، قرآن حدیث بیان کردہ ہے، کتنے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا۔ اللہ اللہ توجہ میرے لئے پاسے، غور میرے لئے پاسے، اللہ دی رضا واسطے اے بڑی معروف آیت کریمہ دا میں انتخاب کیتا ہے تاکہ بات سمجھن اندر آسانی موضوع سخن میں اس آیت کریمہ نو بنایا خینا۔ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا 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 من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ فرماتے نے رات دے تھوڑے جے حصے دی اندر، رات دے تھوڑے جے حصے دے اندر، اجرکم اللہ تعالی تبارک اللہ جزاکم اللہ ماشاءاللہ ماشاءاللہ، تو جو محبت والی پھول ہے، فرمایا لیلا من المسجد الحرام، رات دے تھوڑے جے حصے دے اندر، بولو رات دے تھوڑے جے حصے دے اندر، میں اپنے سرگودے دے اندر بیان کر رہا سا، بیٹا توجہ میرے لئے پاسے کرنی ہے، میں اپنے سرگودے دے اندر بیان کر ممبر تے کھلاں تے وضو نال کھڑا ہاں، اللہ اللہ جمعے دی مبارک کھڑی ہے، اللہ میں سرگودے اندر بیان کر رہا سا، چند سال پہلے دی بات ہے، موٹر وے تو سیال انٹرچینج اترو تے سرگودے نو جائیے نا، راستے دے اندر ایک سٹاپ آندا ہے جنوں بھاگٹاں والا کیا جاندا ہے، او دے تو 2 کلومیٹر 1.5 کلومیٹر پیچھے ایک سٹاپ ہے مین روڈ تے جنوں 25 چک کیا جاندہ ہے۔ میں پورے حوالے نال گل کر رہے ہاں، اوتھے عیسائی بڑے رہندے نے، اوتھے جناب عیسائی بڑے تے پڑھے لکھے رہندے نے، اوتھے مسلماناں دا کوئی بھی اجتماع ہوئے، مسلمانہ دی کوئی بھی تقریب ہوئے، مسلمانہ دا کوئی بھی جمعہ یا پروگرام یا مہمان خطیب آوے، او عیسائیاں دا جڑا پادری ہے وچ آ جاندے تے کھڑے ہو کے سوال کردہ وے، تے اکثر مولوی چالو نے اوتھے بیان کرن جاندے نہیں جاندے کہ وہ عیسائی بڑا پڑھے لکھے پندیوں نے ایم فل کیتے تے گولڈ میڈلسٹ تے پی ایچ ڈی کیتی تے بڑا پڑھے لکھے تے انگلش بڑی جان دے انگریزی تے مولوی نو خراب بڑا کردہ ہے۔ اے ہوئی دن سن تے میرے اتھے پروگرام سی منو چنگی طرح یاد ہے، منو کہنے لگے قاری سرفراز حیدر صاحب وہ سوال کر دے، میں کیا جتھے سوال ہون مزہ اتھے ہی آندا وے، جتھے سوال ہون مزہ تے اتھے ہی آندا خینا، انج میں بیان کر رہا سا، او وچو کھڑا ہو گیا تے میں سوال کرنا اتھے ہی میری گل پہنچی سی، جتھے ہون پہنچے کھڑی ہے نا، انج کھڑا ہو گیا، آندے مولانا شیخ میں سوال کرنا چاہنا، میں کیا میں کیا کوئی مسلمان انہوں کوئی گل نہ کرے، کوئی مسلمان انہوں کوئی گل نہ کرے، انہوں سوال کر لین دیا ہونا، جدوں نے سوال کیتا نا، کہندے ناراض نہیں ہونا، منوں کہنا کچھ نہیں ہے، شان توڑے نبی دا تے ہے ہی کوئی نہ، شان اللہ نے ساڑے عیسیٰ نبی دا بنایا وے، میں کہ میں نو دلیل دے دے تے میں من لواں گا، انہیں کہ جی میں دلیل اپنی نہیں دیندہ، اے توڑا قرآن ہے تے توڑے قرآن دے وچ لکھے ہویا وے، سبحان الذی اسرا بعبدہ لیلا، اللہ نے رات دے تھوڑے جے حصے دے اندر توڑے محبوب نو سیر کروائیے، رات دے تھوڑے جے حصے دے اندر ساری رات بھی لنگی، ہون توڑی توجہ میرے لئے ہوئے تے گل بنے نا، رات بھی ساری لنگی، رات دے تھوڑے جے حصے دے اندر، میں کہا بالکل قرآن چ لکھیا، انہیں کہا پھر توڑے نبی نے آپ گل کیتی ہے کہ ساڑھا جڑا عیسیٰ نبی ہے او توڑے نبی تو صدیاں پہلے زندہ آسمانہ تے اٹھایا گئے، صدیاں لنگ گئیاں نے اجے رب دے کولے، اجے رب دے کولے، تے توڑے نبی نو تے رب نے تھوڑا جا حصے واسطے بلایا، رات دا تھوڑا جا وقت تے رب نے واپس کر دیتا، پچھا موڑ دیتا، واپس بھیج دیتا، میں کہ تیری گل میں سمجھیا نہیں، آندے شیخ مہمان آ جاوے، بندہ روٹی کھواوے، چاہ پلاوے، رات 10 11 12 دا ادھی رات دا ٹائم ہو جاوے، تے بندہ کہ اٹھ چل نکل گیڈو بار بیٹھک جو بار چل راہ پو جا جاندہ بان، اے مہمان دی عزت ہے، میں کہا انسلٹ ہے، توہین ہے،
نہ قدریے مہمان نوازی تے نہیں نا انہیں کہ پھر ناراض نہیں ہونا شان ساڑے عیسیٰ نبی داوے توڑے نبی نو تے رب نے پوری رات بھی نہیں رہن دیتا توڑے نبی نو تے رب نے رات بھی نہیں گزارن دیتی تے ساڑے نبی نال ایڈا پیارے رب نو صدیاں لنگ گئیاں نہیں اجے ساڑا نبی عیسیٰ رب دے کولے تے قیامت دے قریب آئے گا جدو انی گل کر لیے میں کیوں میری بھی سن لے آندے دسو شیخ صاحب میں کیا بالکل شک نہیں ہے لیکن جدو تیرے عیسیٰ نبی نے واپس آنے نا اترن لگے نزول ہونے نا اللہ نے مگر آواز مارنی ہے یا عیسیٰ بن مریم اے عیسیٰ بن مریم مریم کے بیٹے عیسیٰ بن مریم اے ابن عیسیٰ حضرت عیسیٰ رک جان گے اللہ آڈر اللہ فرمایا گیا سیر دے ہوتے جڑا تاج نبوت لا کے منو دے دے وہ اے پیغمبری دا تاج اے رسالت دا تاج اے نبوت دا تاج اے لا کے تھے میرے کول رکھی جاؤ ہون تو سا دنیا تے جانا ضرور ہے لیکن نبی بن کے نہیں جانا میں کیا کملیا توڑا عیسیٰ نبی اٹھایا گیا سی تے نبی سی جدو واپس آن گے سر تے تاج نہیں ہونا پیغمبری دا نبوت دا تاج نہیں ہونا رسالت دا تاج سر تے نہیں ہونا رب نے لہا کے کول رکھ لینا میں گئے نبی بن کے سن جدو آن گے تے پلے نبوت نہیں ہوئے گی جدو آن گے تے پلے پیغمبری نہیں ہوئے گی جدو آن گے تے پلے رسالت نہیں رہی ہوئے گی او کملیا شانہ ساڑے نبی دیاں اوہ مقام کملی والے دے سونا گیا نبی بن کے وے جدو پچھائے نے 1.25 لاکھ پیغمبران دے امام بن کے آئے نے جدو واپس آئے نے 1.25 لاکھ پیغمبران دے امام بن کے آئے نے میں کہا کملیا جے معراج والی رات تیرے عیسیٰ نے نماز پڑھائیے تے شان تیرے نبی دا زیادہ ہے تے جے مسلح تے کملی والا کھڑوئے عیسیٰ نے ساڑھے نبی دے پچھے پڑھئیے تے شان ساڑھے نبی دا زیادہ وے شان ساڑھے نبی دا زیادہ خینا اتھی تے شیخ القرآن رحمت اللہ علیہ فرمایا کر دے سان اور اسی کہندے رہاں گے انشاءاللہ کہندے رہاں گے جب تک ساڑھے منہ اندر زبان ہے وہ تو سا آپ ہی فیصلہ کر لینا ہونو مجلس خاصاں آمان دے جتھے نیوی پالے کل نبیاں نے کی جرتے اتھے امام دے تے جنوں ملے حضور آقا دے کی لوڑے انہوں غلام دے او یا من حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلام دے اگلے دن میں لاہور دے اندر بیان واسطے ایک ساتھی میرے کو سوال کر دے شیخ صاحب میں کہا جی انہوں نے توڑیاں ویڈیو میں ویندہ وہاں بیان توڑے میں یوٹیوب تے کلپ بھی آئی ڈی تے سندہ وہاں بڑا مزان دے ایمان تاز ہوندہ ہے بڑا اچھا آپ بیان کرتے ہیں میں کہا پھر ہوا کیا ہے بات کیا ہے کہتا ہے جب کیمرہ مجمع پہ مارتے ہیں تو توڑے جتنے اگے مجمع سامین بیٹھے ہوندے نے انہاں دے وچ اکثر سروں ننگے بیٹھے ہوندے نے سر تے کپڑا ہوندہ اکثر سروں ننگے ہوندے نے میں کہ کی مطلب انہیں کہ جی پھر نماز بھی ہمیں نیت لیندے نے نماز بھی ننگے سری میں کہ آہو انہیں کہ پھر اے دسو ننگے سر نماز ہوندی ہے میں کہ ننگے سر نماز کہتے ہاں جی ننگے سر نماز میں کہا بالکل نہیں ہوندی بولو ننگے سر نماز ہوندی پریشان نہ ہو میں کھڑا ہوں انشاءاللہ گل سمجھا کے جاؤں گا پریشان نہ ہو جاؤ بولو ننگے سر نماز ہوندی جی میں تسی پریشان ہو گئے ہو وہ بھی پریشان ہو گیا کہ ہے اہل حدیثاں دا خطیب تے گل کی کر رہے میں کہا بھائی ننگے سر نماز نہیں ہوتی آکھے واقعہ شیخ صاحب میں کہا بالکل نہیں ہوتی انہیں کہ پکی گل ہے نا من گئے ہو میں کہا ہاں نہیں ہوندی ننگے سر نماز نہیں ہوندی انہیں کہ پھر میں 10 لوگوں نو تواڈے حوالے نال کے انہیں کیا وے میں کہا 10 نہیں ہوندی آکھے پھر سوچ لیا جے ننگے سر نہیں ہوندی میں کہا نہیں ہوندی آنتے ٹھیک ہو گیا میں کہا اگلی بھی سن کے جا کنہ دی نہیں ہوندی
औरतां दी नहीं हुंदी। किन्हां दी नहीं हुंदी? ओए औरतां दी नहीं हुंदी अल्लाह दे बंदिया। औरतां दी नंगे सर नहीं हुंदी ते मर्दां दी हो जांदी है। बोलो बोलो मर्दां दी। हाँ ओ जदों मैं क्या ना औरतां दी नहीं हुंदी मैनू आंदे ओही कीती ना वहाबियां ली। अल्लाह अकबर अल्लाह। और मैं क्या नमाज नंगे सर नहीं होती पर किन की नहीं होती? औरतों की नहीं होती। और मैं क्या अल्लाह दे बंदे सारी दुनिया दियां मस्जिदां जड़ियां ने ए बैतुल्ला दियां बेटियां ने मैं काबातुल्ला दी अज़मत तो कुर्बान कर देवां। सुभान अल्लाह। उत्थे जदों जांदियां ते तवाफ करदियां ते आराम बंदियां हुंदा है अल्लाह ने सिर ते कपड़ा ते दूर दी गल है सिर ते वाल भी नहीं होने चाहिए। उत्थे अल्लाह दे घर दे अंदर हो जाती है तो इत्थे भी हो जाती है। कपड़ा तो दूर की गल है सिर ते वाल ही कोई नहीं टिंड करा के लगे फिर देखना। गल सुन क्या बात है मेरे मसलक दी। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ताई तो फिर मैं कहता वा मैं रात भी ऐलान करके आया तो भाई इब्तिसाम साहब की बड़ी फरमाइश सी कि मैं लाइव रात तुहानूं सुन रहा सा ये जरूर पढ़ते है जे मैं पढ़ देना मेरा मरकज़ अपना है मेरा घर है डेरा मेरे भाई ने मेरे वीर ने मेरे जमाती ने मेरे साथी ने मैं पढ़दा जिंदगी दा पता कोई नहीं है। मैं आना मसलक मेरे दिया धुमा जगते नी आन पैया। जिन्हों जिन्हों मसलक नाल प्यार है मनज नाल प्यार है वो ते तड़पेगा। जे कोई बंदा कहे की बयान होया ते की तकरीर ते की खुतबा ते की जुमा वो फिर अपने नसीबां नूं कवे। जिहड़ा अकीदे वाला बंदा है मनज वाला बंदा है मसलक वाला बंदा है कुरान हदीस दे प्यार वाला बंदा है वो ते कहेगा इहदे तो वड्डी गल ही कोई नहीं है इहदे तो अच्छा बयान ही कोई नहीं है इहदे तो अच्छी ते तकरीर ही कोई नहीं हो सकती। गल सुन ले मुहब्बत नाल। मसलक मेरे दिया धुमा जगते नी आन पैया सच्चा मसलक ले हदीसे हुण ते मनिया कईया। एक हाथ विच साडे फड़िया होया कुरान दूजे हाथ विच साडे नबी जी दा फरमान। इन्हां दोनां नूं जिसने मनिया इन्हां दोनां नूं जिसने मनिया समझो तरन गईया। मसलक साडे दिया धुमा जगते नी आन पैया। ते जदों मैं मदीने गया सा बकी दे कब्रस्तान दे अंदर मैं अरबी कोलों पुछया कि लामा एहसान किथे दफन ने? उन्हें कहा हालन ता पाकिस्तानी। मैं क्या नाम आना पाकिस्तानी? मैं क्या आना मुतव्वा पाकिस्तानी? मैं क्या मैं पाकिस्तानी हाँ तो मैं मौलवी हाँ तो मैनू दस किथे लामा साहब दी कबर है? उन्हें मैनू इशारा किया नाले जेब अंदर हाथ पाया मैनू दो खजूरां दित्तियां ते बाद अंदर मैनू कहन लगा मुतव्वा पाकिस्तानी ओ पाकिस्तान दे मौलविया मुतव्विया ए अल्लाह मैं एहसान तुहाडा नहीं सी ए ते साडा सी ए तुहाडा नहीं सी ए ते साडा सी ना। फिर उत्थे मैं गल गई सी मैं क्या कदर नबी दा एक ही जानन दुनियादार कमीने कदर नबी दा आलामा जाने जेड़ा सो गया विच मदीने। कदर नबी दा आलामा जाने जेड़ा सुतई विच मदीने। क्या मकाम है अहले हदीस तेरी असमत दा। मैं कह रहा सब तो पहला अहले हदीस ते मेरा अबू बकर सिद्दीक इंज मेरे नबी वापस आ रहे ने मिराज तो अल्लाह अल्लाह नमाज़ां दा तोहफा लैके अल्लाह अल्लाह सारियां खूबियां नेमतां लैके वापस जदों आ रहे ने ते आंदे ने अरशां दिया रब्बा जिन्नियां शानां मैनू दे छड़ियां नहीं हुण कौन मन्नेगा।
جدو میں دنیا تے جا کے بیان کرانگا تے کون میری گل نو مننے گا؟ بندے تے میرے مگر بھنڈی لا دین گے، میرے مگر تومت لا دین گے، انہاں نو ایشو مل جائے گا، انہاں نو ایجنڈا مل جائے گا، انہاں نو موقع مل جائے گا، انہاں نو گل لب جائے گی۔ کون مننے گا کہ میں راتوں رات جنت ویکھ کے آیا وا؟ میں قربان جاواں، میرے نبی نو عرشاں دے رب نے اتے ہی کہہ چھڈیا سی، رات ہی کہہ چھڈیا سی، تھلے آن تو پہلے کہہ چھڈیا سی، ایڈوانس کہہ چھڈیا سی، اتے ہی کہہ چھڈیا سی، اسمانات ہی کہہ چھڈیا سی، ہیٹھاں آن تو پہلے ہی کہہ چھڈیا سی۔ اللہ نے فرمایا سی محبوبم جاؤ جا کے گج وج کے معراج والا معجزہ رات علی گل دنیا دے سامنے بیان کرو، میں رب تانوں تسلی دے رہا ہاں، کوئی مننے تے بھاویں نہ مننے ابو بکر ضرور مننے گا، کوئی مننے تے بھاویں نہ مننے ابو بکر ضرور مننے گا۔ اور ابو جہل نو جدو پتہ چلیا نا، آندے ابو بکر والا انج ہو سکدا ہے کہ بندہ راتوں رات جنت پھر کے جہنم ویکھ کے رب نال گلاں کر کے تے واپس آ جاوے، والے گل منی جا سکدی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماتے ہیں گل بڑی عجیب ہے، پر اے دس گل آندا کون ہے؟ جڑے سیانے بندے ہوندے نے، جڑے دنا بندے ہوندے نے، جڑے پریاں دے بندے ہوندے نے، جڑے ڈیرے دار بندے ہوندے نے، جڑے پنچایت دے بندے ہوندے نے، او گل دی تحقیق کردے نے، بولو لائی لگ ہوندے، سنی سنائی دے مگر لگ دے نہیں انج نہیں ہونا چاہیے کہ انہیں کیا کتا تیرا کان لے جاندے تھے کتے مگر بھاج پیا، انج نہ کیتا تے کتے مگر ہی بھاج پیا۔ لائی لگ بندہ چنگا ہوندا، تحقیق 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 مسلک اہل حدیث تحقیق دا نام ہے، تحقیق کر سرچ کر، جدو تحقیق کریں گا تینوں پتہ چلے گا رفع الیدین کرنا چاہیے، جدو تحقیق کریں گا تینوں پتہ لگے گا آمین اچھی کہنی چاہیے، جدو تحقیق کریں گا تینوں پتہ چاہیے پیر نال پیر ملنا چاہیے، جدو تحقیق کریں گا تینوں پتہ چلے گا تراویاں 8 میرے نبی نے پڑھائیاں نے، جدو تحقیق کریں گا تینوں پتہ چلے گا وتر 1 پڑھنا جائز ہے، جدو تحقیق کریں گا تینوں پتہ لگے گا فاتحہ بغیر نماز ہوندی نہیں ہوندی بالکل نہیں ہوندی۔ میں لاہور مولانا حافظ یوسف سرور صاحب حافظ اللہ انہاں دے مرکز دے اندر اے 2 جمعے چھڑ کے پیچھے جمعہ پڑھا رہے ساں تے میں اوتھے اعلان کیتا، میں کیا لوگو فاتحہ بغیر نماز نہیں جے ہوندے، اور میں شیخ القرآن دی گل سنائی، میں کیا او فرماندے سن کہ ایک گھر والے نے اپنی بیوی نو کیا کہ دال پکا، کی پکا؟ دال۔ او آیا انہیں سالن اگے رکھیا تے دال وچ کوئی نہ، انہیں کٹ دیتا، انہیں تونی لا دیتی، انہیں ماریا کٹیا، حال کرے۔ وہ سویرے کام تے چلے گیا تے گوانڈن اندوان دیئے تینوں رات پئیاں نے، انہیں کہ نہیں مینوں نہیں پئیاں بچے نو کٹدا سی، انہیں کہ کوکاں تیریاں میں سنیاں نے تے تو آندی بچے نو کٹدا سی۔ او جدو انہیں کیا نہ کینوں پتہ لگ گیا، آندیے پہنے غصہ کدہ سی تے کاوڑ کڈ میرے تے چھڈی، پتنے کی سی ایویں میری غلطی بھی کوئی نہیں، ایویں مینوں کٹ دیتا۔ انہیں کہا کوئی تے غلطی سی، انہیں کہا گل نہیں ساری ہے، مینوں کہہ گیا سی دال پکاویں، میں اگ بالی، میں ہانڈی رکھی، میں گھی پایا، میں وصل کترے، میں ٹماٹر پائے، میں ادرک، میں لون، میں مرچہ، میں مسالہ، میں سارا کچھ بنایا، صرف میں دال پانا بھول گئی، صرف میں دال پانا بھول گئی۔ تو جڑے ویلے میرا گھر والا آیا نا تھکا ٹوٹیا، انہیں کہا دال پکائیے، انہیں کہا جی بالکل پکائیے، لیا روٹی۔ جڑے ویلے میں روٹی اگے رکھیے نا تو میں دال لیا کے سامنے رکھیے تے او وچوں ویندے تے دال ہے ہی کوئی نہ، تے مینوں آندے دال کتھے وے؟ انہیں کہ وہ گھی ہے، ٹماٹر ہیں، مرچاں ہیں، پیاز ہیں، مسالہ ہے، ادرک ہے، تھوم ہے، مسالہ ہے، بڑا کرارا تے بڑی ودیہ تے مسالہ بڑا بہترین ہے، دال پانا میں بھول گئیاں، صرف دال نہیں پائے۔ انہیں پکڑ لیا تے مارنا شروع کر دیتا، او اللہ دیو بندیو، او ڈی جی خان دیو باسیو، قیامت والا دن ہوئے گا، اللہ پوچھے گا نماز کتھے ہی؟ اے آکھے گا اللہ اکبر، اللہ کہے گا نماز کتھے وے؟ اے کہے گا سبحانک اللہم، اللہ
कहेगा मैनू नमाज विखा, ये आखेगा सुबहान रब्बी अज़ीम। अल्लाह कहेगा मैनू नमाज विखा, ये कहेगा सामी अल्लाह लिमन हमिदा। अल्लाह फरमाएगा मैनू नमाज विखा, ये आखेगा वेख सुबहान रब्बी अला मैं पढ़िया। अल्लाह कहेगा मैनू नमाज विखा, ये आखेगा तहियातु लिल्लाह। अल्लाह कहेगा मैनू नमाज विखा, ये आखेगा अल्लाहुम्मा सल्ली अला। अल्लाह कहेगा मैनू नमाज विखा, ये कहेगा रब्बे जालनी। अल्लाह कहेगा मैनू नमाज विखा, ये कहेगा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अल्लाह कहेगा ये सारा कुछ ठीक है, ये भी होना चाहिए से, लेकिन अल्लाह दिया बंदिया नमाज ते फातिहा दा नाम है। जे फातिहा विच नहीं है ते नमाज नहीं है, ते जे फातिहा विच नहीं है ते नमाज नहीं है ना। गल मुक चली है ना। अबू जाल आंदा है फिर ये गल मन्नी जा सकती है। ते अबू बकर रज़ी अल्लाह अन्हु फरमाते ने गल ते बड़ी अजीब ते बड़ी ओपरी है ना। हज़रत अबू बकर आंदे ने मुकदी मुका गल खत्म कर, ए दस ए गल आंदा कौन है, ये गल कीती किने वे, ये गल आंदा कौन है, ये दावा किदा है, ये गल करन वाला कौन है, ये बात कहने वाला कौन है, किदी गल है, कौन आंदा है, किने कीती है गल, कौन पे करदा है। इन्हें समझा कि शायद मेरा पैर लग गया, इन्हों मैं वरखला लवांगा माज़अल्लाह, इन्हों मैं अपने नाल ला लवांगा, पुट लवांगा, तो मैं कामयाब हो गया चलाकी दे अंदर। ये जल्दी नाल बोलिया आंदा ये हुई गल ते तेरा यार मुहम्मद आंदा वे सल्लल्लाहु अलैहि वसल्लम। जदों मेरे नबी दा नाम आया, जदों कमली वाले दा नाम आया, जदों अबू जाल ने मेरे नबी दा नाम लिया वे ते सिद्दीक़े अकबर तड़प गए ने। आंद ने ज़बान बंद कर ले, एक लफज भी गा इस तो ना बोली। अगर सारा जहान कवे ते झूठे, ते जे मेरा इमाम कवे नबियां दा सुल्तान कवे ते साची सच है, साची सच है। मेरा बयान मुकम्मल हो गया। हुण गल समझ आ गई है ना कि सब तो पहला अहले हदीस है ते अबू बकर सिद्दीक है, सबसे पहला जो अहले हदीस है। इख्तसार नाल मैं इशारे किनाए नाल शार्टकट बयान मुकम्मल कर छड़िया है ना। गल सुनो ना। ते अहले हदीस की आंदे ने अपने बच्चों नूं मदरसे अंदर दाखिल कराओ। अहले हदीसां वाल आएगा तेनों वालिदैन दे एहतराम मिलेगा। अल्लाह मेरे भाईओ, जदों हदीस की तौहीन हो रही है, जदों शिरक हो रहे हैं, तो फिर ज़लज़ले आंदे ने। जदों शिरक होण ते फिर ज़लज़ले आंदे ने, जदों बिदतां होण ते फिर महंगाई दा अज़ाब आंदा है। जदों शिरको बिदत होए ना फिर इंज दे हालात खराब। और अगले दिन साडे गुजरांवाले पंजाब पर दे अंदर एक नौजवान लड़के ने, खुदा दी कसम है तुसां पढ़िया होएगा, सुनिया भी होएगा, कईयां ने वेख्या होएगा मीडिया ते, जवान बच्चे ने हाथ नाल अपनी सकी मां नूं कतल कर दिता वे। सकी मां नूं जालिम ने कतल कर दिता है। सकी मां, और जालिमा, जिस मां ने तेनू अपने जिस्म अंदर रखिया, जिस मां ने तेनू अपने शिकम अंदर रखिया, जिस मां ने तेनू अपने पेट अंदर रखिया, जिस मां ने तेनू उठा के 9 महीने अपने पेट अंदर, अपने शिकम अंदर, फिर वो सौंदी किवें सी, फिर वो उठती बांदी किवें सी, वो खांदी किवें सी, वो तेनू अपने जिस्म दे अंदर, अपने बतन शिकम पेट दे अंदर लैके फिरदी रही है। फिर तेनू अपना दुध पिलाया, अपने जिस्म दा, अपनी बाडी दा खून, शीर, खीर तेनू पिलाया, और तेरी सर्दी गर्मी दा ख्याल रखिया। और जालिमा, किहड़े हत्थां नाल उस मां दी जान ले लईए। अल्लाह वाले दैन दी कदर करया करो। जिस बदनसीब बंदे ते मां नाराज़ है, वो बड़ा ही बदनसीब है। जिदी वजह तो प्यो हंजू रो रहा वे, वो बड़ा जालिम इंसान है ना। एडियां गूड़ियां जग उत्ते छावां लभदियां नहीं, टुर जावन एक वार ते मावां लभदियां नहीं। ओए पुत्र पावें लख जहान तो गंदे ने, मावा आखण
سارے جگ نالو چنگے نے ایڈیاں مفت چ نیک وفاواں لبدیاں نہیں ٹور جاواں ایک وار تے ماواں لبدیاں نہیں قاری عبدالرحیم کلیم صاحب حافظ اللہ ایڈی عظمت ایڈی عزت ایڈا شان ایڈا مقام آج انہاں دے طالب علم انہاں دے شاگرد پورے پاکستان اندر عالم بنے پھر دینے تے تبلیغاں کر رہے نے ایڈا وڈا کام رب نے کیویں لے لیا پوچھ میرے کولو قاری صاحب آنتے پوچھ نہیں خدا دی قسم ہے قاری کلیم صاحب نو انہاں دی بڈھی ماں دی دعائے قاری کلیم صاحب نو نا دی بڈھی ماں دی دعائے اماں جی فرما دیاں ہوندیاں نے میرا پتر کلیم کوئی کسے نالو گھٹ مولوی ہے کوئی میرے پتر نالو سونی تقریر کر سکدا ہے میرے پتر نالو کوئی چنگا قرآن پڑھ سکدا ہے میرا پتر ہوئے ماں دیاں دعاواں رنگ لا دیندیاں نے ماں والد دیاں دعاواں بندے نو اے جڑا تیرے سامنے فقیر کھڑے تے پورے ملک اندر دین سنا رہے وے نا کچھ نہیں ہاں میں خدا کچھ بھی نہیں ہاں میری حیثیت کیا ہے میں جو کچھ بھی تواڈے سامنے سرفراز حیدر کھڑے قسم نوجوانوں طالب علموں والدین دیاں دعاواں نے والدین دیاں دعاواں نے اننے مسلک واسطے میرے تے امتحان آئے نے اننے مسلک واسطے میرے تے ایف آئی آراں ہوئیاں نے اننے مسلک واسطے میرے تے پرچے ہوئے نے اننے مسلک واسطے میرے خلاف پراپوگنڈے ہوئے نے اننے مسلک واسطے میرے تے پابندیاں لگیاں کھین اننے مسلک واسطے میرے تے قربانیاں پریشانیاں آئیاں نے لیکن ماں باپ دیاں دعاواں دے نال میں انج نکل جاندا واں جویں آٹے چوں وال نکل جاندا وے ازلاں دے روگ پرانے آج دے نہیں ٹور جاون جد باب تے مڑ کے لب دے نہیں اوے باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیاں سکے پھرا انہاں دے آنکھے لگ دے نہیں ٹور جاون جد باب تے مڑ کے لب دے نہیں رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا سبحان اللذی اسرا بعبدہ اللہ نے قرآن پاک اندر بیان فرمایا ہے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا إنه هو السميع البصير وآخر دعوانا أن الحمد لله رب العالمين